جی بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم خواتین و حضرات تو سنے دے پہوے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تو اپنا میزبان رضوان حسین خواتین و حضرات پروگرام جھوک دے رنگ گھن کے حاضر خدمتاں اور جھوک دے رنگ پروگرام دے جناب ساڈے وسیب دا بڑا خوبصورت حوالہ بڑا خوبصورت نام انسان دوست شخصیت سیاسی و سماجی ایک بڑا پیارا جی نام صحافت دے نال بھی تھوڑا تھوڑا ٹچ رہندے جناب ڈاکٹر امتیاز صاحب میں نہ موجود ہیں میں آپ دا شکر پیارے بھائی سلیم بھائی سر نہ موجود ہیں اساں آپ دا شکر گزار ہیں اور آپ نے اج ماشاءاللہ جھوک ٹی وی کو ٹائم دیتا جھوک ٹی وی دے اسٹوڈیو دے اندر موجود ہیں سب تو پہلے تے سینہ کو ویلکم آکسوں ست بسم اللہ جی آیاں کو سجنا میں اکھی ٹھرن اور اون تو بعد انہاں نال گال کرے سوں کیونکہ آپ دا تعلق ضلع وہاڑی تحصیل میلسی دوکوٹا شہر دے نال ہے اور آپ ہمیشہ غریباں واسطے اور مطلب انہاں لوگاں دے واسطے ہمیشہ کم کرے دے رہندے اور ہمیشہ اپنے علاقے دے وچ غربا دے نال بڑی ساری قربت اور محبت کرے دے ہیں آپ دے نال تھوڑی جی ضلع وہاڑی دی سیاست دے بھی گفتگو کرے سوں ماہ رمضان دا مہینہ چلدا پے ماہ رمضان دے حوالے نال بھی گال کرے سوں اور اون دے نال پنجتنی عوامی دسترخوان ملتان دے وچ ایک چھوٹا جہا اپنا کردار ادا کریندا پیا اون دے حوالے نال بھی گال کرے سوں تے خواتین حضرات جڑے رہو سارے نال اور اگر تساں سارا پروگرام پہلی دفعہ دے پے وے تے ضرور سارے چینل کو لائک کرے سو کمنٹس کرے سو اور کمنٹس دے وچ ضرور لکھ سو سارے پروگرام دے حوالے نال اور سارے مہمان دے بارے السلام علیکم ڈاکٹر صاحب وعلیکم السلام بھائی جان سر سب تو پہلے تو جناب کو ست بسم اللہ جی آیاں کو سجنا میں اکھی ٹھرن آج تساں جھوک تے لنگ آئے وے اور جھوک دی رونق سجائی وے تے کیسا لگدا پہ جھوک ٹی وی تے آ کے ماشاءاللہ بہت اچھا لگتا پیا جھوک ٹی وی تے آتے یہ ٹی وی اپنا ٹی وی ہے یہ عوام دی آواز ہے وسیب دی آواز ہے یہ ساڈا آپ دا گھر ہے ملتان آنے ہیں جھوک ٹی وی کو اسی ٹائم نہ دیوں تو ایویں معلوم ہوندا ہے بھئی اسی ملتان نو کالی چلے گئے ہیں ڈاکٹر صاحب ماہ رمضان دا جویں کہ مہینہ ہے ماہ رمضان دے وچ اساں اکثر ڈٹھا ہے کہ مختلف فلاحی ادارے بھی حرکت دے وچ آندے ہیں اور مختلف لوگ کم کریندے ہیں اور اون دے نال جویں کہ تک پتہ ہے کہ ملتان دے جھوک ٹی وی دا بھی ایک چھوٹا جہا فلاحی ادارہ ہے جہدا نام پنجتنی عوامی دسترخوان ہے ماہ رمضان دے حوالے نال تساں کیا پیغام دے سو انہاں مخیر حضرات کو یا انہاں لوگوں کو جنہاں لوگوں کو اللہ رب العزت نے وسیع رزق دیتا ہے رضوان بھائی ساڈا حق بندا ہے کہ ماہ رمضان ہمیشہ خوشیاں تے برکتاں والا مہینہ ہے مخیر حضرات کو اسی بار بار اپیل کرے سوں عرض کرے سوں کہ اس پانچتانی دسترخوان کن بہت چڑھتے حصہ لویں کیونکہ یہ ماہ رمضان دا جڑا مہینہ ہے اگر اس وچ اسی غریب یتیم فقراء دا خیال نہ رکھسوں تے کیا رکھنا ہے یہ ساڈے آپ دے بہن بھائی ہیں ساڈا آپ دا وسیب ہے ساڈی آپ دی آواز ہے تے اسی نہ دا خیال رکھنا ساڈا اول حق ہے لالا بالکل بڑی اچھی گال تساں کریندے پے وے کہ کہیں نے بڑا خوب لکھا ہے کہ ہے زندگی کا مقصد اوروں کے کام آنا اپنے لیے تو سبھی جیتے ہیں انسان کو کیونکہ دیکھو یہ ماہ رمضان ساری زندگی دے وچ آیا ہے پتہ نہیں اگلے ماہ رمضان دے وچ کون کون ہو سی اور کون نہ ہو سی لازم ہے کہ ای نیک مہینے دے وچ اساں مطلب برکتاں والے مہینے دے وچ نیکیاں سمیٹوں اور غریباں دیاں یتیماں دیاں ناداراں دیاں دعاواں کو سمیٹوں تے امتیاز بھائی ہن میں گال کرے سا سیاسی حوالے دے نال کیونکہ آپ دا تعلق ضلع وہاڑی تحصیل میلسی دے نال ہے ضلع وہاڑی دے وچ تساں تو کو کیا لگدا پے کہ سیاست دے حساب نال جویں کہ اساں اگر پیپلز پارٹی دی گال کروں مسلم لیگ نواز دی گال کروں یا پی ٹی آئی دی گال کروں تے ویسے تے انہاں تریہاں پارٹیاں نے سرائیکی وسیب اور سرائیکی وسیب دی عوام کو ہمیشہ مایوس کیتا ہے تو آپ کو کیا لگتا ہے کہ ضلع وہاڑی دے وچ سیاست کتھاں کھڑی ہے رضوان بھائی سیاست دا ایویں آکھسوں کہ فی الحال تا مہنگائی نو عوام نو پریشان کیتا ہویا ہے جی ہر جماعت آئی ہر جماعت نے لالی پاپ دیتے لیکن غریباں کن کسے کو نہ سوچا تے ساڈا سیاست وہاڑی دی جڑی ہے اسی یاد ہیں کہ کم از کم غریب عوام کن اچھی سوچ رکھن جی بالکل انہاں دا آکھنا یہ ہو جائے کہ غریب عوام واسطے اچھی سوچ رکھیں سلیم بھائی جناب ہوراں کول صرف ایک دا ایک پیغام گنساں کہ آج تساں جھوک ٹی وی تے آئے وے جھوک ٹی وی سرائیکی قوم دی آواز ہے سرائیکی لوگاں دی آواز ہے جھوک ٹی وی کو تساں دے دے وے جھوک ٹی وی دا جڑا کردار ہے ان دے بارے تساں کیا فرمائسو رضوان بھائی الحمدللہ جھوک ٹی وی نو آ کے بڑا زبردست مس کیتا ہے اور بڑی خوشی تھی یہ انشاءاللہ زندہ رہو استقبال مل سو اللہ تو خوش رکھے اللہ تو کا آباد رکھے جی انہاں دا آکھنا یہ کو جائے کہ جھوک ٹی وی کو دیکھ کے بڑا اچھا لگے اور خواتین حضرات آخری پیغام گھنسوں جناب ڈاکٹر امتیاز صاحب کو لوں اور میں ایک دفعہ ول آپ دا شکر گزار ہاں آپ دی محبتاں دا بے حد شکریہ کہ آپ نے اپنے قیمتی وقت جو ٹائم دیتا کہ آخر دے وچ کیونکہ این ٹائم سرائیکی وسیب دا صوبہ بننا سب تو زیادہ ضروری ہے صوبہ بنن دے نال جڑیاں اتھوں دی جتنیاں قوماں ہیں جتنیاں زباناں بولیاں ویندے بے شک اردو ہے پنجابی ہے سرائیکی ہے بلوچی ہے پختون ہے جتنیاں بھی زباناں رنگ
کانگڑی ہے رانے ہیں جتنے بھی دوست ہیں یہ خطے دے رہندے ہیں وہ سارے بھرا ہیں وہ سارے دے سارے اپنے جہاں صوبہ بن سی سارے کسان کو فائدہ مل سی سارے اسٹوڈنٹ کو فائدہ مل سی سارے اتوں دے رہن والے لوگوں کو نوکریاں مل سن تو کیا فرمیسو کہ صوبہ سارے واسطے کتنا ضروری ہے اور سارا یہ پروگرام اس ٹائم پاکستان اور پاکستان تو باہر بھی دوست دے بیٹھن انہوں کو کیا پیغام دے سو؟ ساڈا جھوک ٹی وی دے پلیٹ فارم تو پیغام ہے کہ جتنا جلد ہو سکے اس صوبے دا قیام لایا ونجے تے اس دا ضروری ہے اتنا ضروری ہے صوبہ جس طرح جسم میں خون دا ہونا ضروری ہے۔ جی بالکل انہوں کا آخنا یہ کچھ ہے کہ صوبہ سارے واسطے ایویں ہی ضروری ہے جی جسم دے خون نہ ہوئے تے بندہ مردہ ہوندا ہے تو یقیناً سرائکی قوم کیونکہ سارے پورے پاکستان دی جڑی معیشیت ہے وہ سرائکی وسیب دی حوالے نال چلتی پئی ہے کیونکہ اتنا زراعت دے بہت سارے زراعت دی کاشت بہت زیادہ تھیندی ہے لیکن اتوں دا سارا کسان پریشان ہے سارا مزدور پریشان ہے تو میں یہ سمجھدا کہ آنے والے الیکشن دے وچ میں آخر دے تمام دوستوں کو یہ پیغام دے ساں تمام انہاں لوگوں کو پیغام دے ساں جنہاں دی جڑت ان دھرتی نالے یہ مٹی دے نالے ایک وسیب دے نالے وہ بے شک اردو پنجابی سرائکی کہیں بھی زبان کوئی بھی زبان بولیں تمام سیاسی جماعتیں نے ساکو ہر دور دے لالی پاپ دیتا ہے ہن آنے والے دور دے وچ اگر اساں سرائکی صوبہ چاہنے ہیں اساں اگر صوبہ چاہنے ہیں تو ساکو سیاح تھی وہاں پوسی ساکو کہیں بھی سیاسی جماعت کو ووٹ نہیں دیونا ایک نالی کھالا یا مطلب روڈ یا گٹر دی وجہ کر کے اساں ووٹ نہیں دیونا یہ چیزاں بناونیاں انہاں واسطے ضروری ہوندیاں کیونکہ سارے ٹیکس نال بندیاں ہیں سارے پیسے نال بندیاں صوبہ ساکو اون ٹائم مل سی جس ٹائم انہاں دی صدوکڑیاں خالی ہو سن انہاں دی صدوکڑیاں وچ ووٹ نہ ہو سی تے ول اے سمجھ سن کہ واقعی یہی سرائکی قوم دے نال اساں ہر دور دے وچ ظلم کیتا ہے۔ خواتین و حضرات آخر دے وچ ان شعر دے نال اپنے میزبان رضوان حسین کو دسو اجازت کہ تو محنت کر محنت دا صلہ جانے خدا جانے تو محنت کر محنت دا صلہ جانے خدا جانے تو ڈیوا بال کے رکھ چا ہوا جانے خدا جانے۔ خواتین ذرا جڑے رہو جھوک ٹی وی وسیب دی آواز نال ول حاضر تھی سو خوبصورت پیغام دے نال خوبصورت مہمانہ دے نال اور اپنے کمنٹ سے ضرور لکھ سو کہ آج دے مہمان آج دا پروگرام تو کیسا لگے۔ اللہ حافظ۔ اللہ چینل کو لائک کرے سو کمنٹس کرے سو چینل کو سبسکرائب کرے سو اور ویڈیو کو زیادہ تو زیادہ شیئر کرے سو۔ بہت شکریہ بہت مہربانی۔ دے رہو جھوک ٹی وی وسیب دی آواز۔